کہ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ بنی اسرائیل دے چند لوگ صوفی تے زاہد نیک لوگ انہوں نے اللہ کے دعا کی تھی یا اللہ اسی جڑی سب تو پرانی قبر ہے نا اسی او دے مردے نو زندہ چاہنے ہیں باہر آوے تے اسی انہوں ویکھیے کہ او کیڑی کفیت ہے توجہ بنی اسرائیل دے زاہد ہون بنی اسرائیل دے زاہد ہون نیک لوگ ہون تو وہ اللہ کے دعا کن تے رب انہوں دی دعا رائے گا نہ جان دوے تے جڑا حضور شاہ لسانی دی بارگاہ چاہ جائے بابا جی او دے واسطے دعا فرما دے اللہ رد نہیں کر سکتا میرا پروردگار کدی بھی رد نہیں کرے گا وہ بنی اسرائیل دے جڑے زاہد نے صوفی نے انہاں دی رب نہیں موڑتا تے رب اپنے ولیاں دی کیویں موڑے گا میں نے دعا کی تھی تے قبر ایک پرانی تے بسیدہ تے کھڑے ہو گئے تے ایک مردہ وچوں نکلیا باہر آیا تے انہوں پوچھا بھی دس کوئی قبر دے حالات تے بول کے انہیں ایک کوئی جملہ کیا انہیں کیا بھی گل لے وے کہ مینوں 90 سال ہو گیا مینوں 90 سال ہو گیا فوت ہویا تے قبر اندر تے اجے بھی تکلیف موت دی جڑی نا وہ نہیں جا رہی